رسول فرمایا سنو غور نال، ہے میری کملی ردائے فاطمہ ہے، میری کملی ردائے مہربانی فاطمہ میری کملی ردائے فاطمہ ہے، میرا کلمہ عطائے فاطمہ ہے، صدقے جاواں میری کملی ردائے فاطمہ محمد جس کی سب سے زیادہ تعریف کی جائے، اللہ دے حکم دے بغیر نہ بولن والے مصطفیٰ فرمایا میری تعریف ہے سب سے زیادہ، میری تعریف میری تعریف ہے سب سے زیادہ، حقیقت میں ثنائے فاطمہ، عظمت جناب سیدہ بلند صلوات اللہم صلی اللہ، میری تعریف ہے سب سے زیادہ، حقیقت میں ثنائے فاطمہ ہے، میں بوجھ تے نہیں بن رہا جناب تے، شیر جوانیاں مانو جی، شیر میرا دل پہ کردہ انج دا پڑھا انہا اٹھائیں چوالی علی دی آواز ہے۔ کچھ بندیاں سوال کیتا مولا علی بادشاہ تے کہ بادشاہ سا کئی باری ویکھیا جدو جنگ لڑن جاندے ہو زرہ تساں کدی نہیں پائی، ٹال تساں کدی نہیں پھڑی، زخم توان کدی نہیں لگا، جنگ جت کے کار آ جاندے ہو، وجہ کی تھوڑا جا سر چاہو نا مولا اندی وجہ کی ہے، جڑی وجہ مولا دسی سناواں، میں ہر میدان کا فاتح بنا ہوں، میں ہر میدان کا فاتح بنا ہوں، میرے پیچھے دعائے
بلے ایمان نعرے حیدری جنہ چر میں پڑھنا ہے گل میں بھی کردی ہی رہنا ہے جڑے بندے یا علی نو پہ آندے چیپٹر کلوز نہیں گل کر بہت مہربانی گل اندے نال جس زندگی ایک باری بھی انج کیتا ہے بابا جی معاشر والے دن دو قطار ہون گیاں بسم اللہ چاچا جی سجے قطار ساڈی ہوے دی تے کھبے قطار دوجی پارٹی دی ساڈے کپڑیاں دا رنگ اکو کالا لباس ساڈا ساریاں دا ہوے دا لو میں ہن تانوں رنگ دسن لگا تے گن پوٹیاں تے آپ لیا جے ڈیرے دار بندے بھی یہ گل نہیں سمجھنی ایس جو بھی یہ گل نہیں سمجھنی تے کہیں سمجھنی جڑی کھبے قطار ہوے دی نا انہاں دے کپڑیاں دے رنگ بابا جی اینے ہون دے جننے بغیر علم تو دربار نے آئے ہے کیا بات ہے جی ہو انہاں دے ہر بندے دے کھبے ہاتھ وچ اعمال نامہ ہوئے گا ایتھے کرسی ہوئے دی نبیوں دے سلطان اے بھی پہنچن گے اسی بھی پہنچیں گے اسی بھی سلام کریں گے اے بھی سلام کریں گے اسی سارے کٹھے ہو کے نا آکھیں گے یا رسول اللہ انہاں دے ہر بندے دے ہاتھ وچ اعمال نامہ ہے تے ساڈا مال نامہ توجہ بلا تشبیہ حسنین دے نانا کرسی تو کھڑے ہو سن مصطفیٰ اکھاں چاہ کے کبریائی لہجے نال کبریائی انداز نال اللہ دے حکم دے بغیر نہ بولن والے مصطفیٰ ماتمیاں نال مخاطب ہو کے گل کڑی اکسن تمہارا نام زندہ باد دووے ہاتھ اچھے حیدری تمہارا نام اعمال یہ ہے تمہارا اعمال یہ ہے جزا اس کی رضائے فاطمہ آؤ جی بسم اللہ ٹھیک ہو جناب زندگی ہو ہوئے علم عباس دا جس گھر تے علی حمزہ دا حکم ہے تو میں پورا کرن لگا تے علی حمزہ میں دس دا کوئی نہیں پیا اللہ ہوئے علم عباس دا جس گھر تے گھر پاویں ہندو دا ہوئے گھر پاویں عیسائی دا ہوئے علم عباس دا جس گھر تے اتھے آن فرشتے جھک دینے
علم عباس دا جس گھر تے اتھے آن فرشتے جھک دے نے ودھ ویندیے عزت ویڑے دی ایک پل دے وچ دکھ مک دینے ہوئے علم عباس دا جس گھر تے سونی سلوات جتھے علم ہوئے ات آندے ہیں غورے کریا جے اوندہ کون کون ہے جتھے علم ہووے ات آندے ہیں کربل تے نجاف ایران والے اندے سائے تھلے خوش رادن اے دین ایمان قرآن والے او بھی آندائے جیندے پاک قدم در زہرہ تے آکے رک دینے ہوئے بسم اللہ کرا مجال نہیں جی بسم اللہ کرے سبحان اللہ توڑیاں دعاوان جتھے علم ہوئے ات آندے کربل تے نجاف ایران والے اندے سائے تھلے خوش رادن اے دین ایمان قرآن والے او بھی آندائے جیندے پاک قدم در زہرہ تے آکے رک دینے ہوئے صلوات اچھی آواز نال پڑھو گلے وے آجڑا سی تو اٹھے کہ جرے جرے ترلا کرنے ہیں نا بھئی آلی سارے آکھیا کرو ان دی کو وجہ ہے سارا پنڈال بابا جی کھلو کہ یا آلی آکھے تے ساڑھا فائدہ کوئی نہیں سارا مجمع چپ کر جائے تو ساڑھا نقصان کوئی نہیں اے انج کر کے تو اڈے پیران تے ہاتھ لا کے ترلا اس تو کری دے قرآن میرے سر تے وے چھویں تاجدار توحید بادشاہ فرمایا اگر کوئی بندہ میرے پاک دادا حسین دی مجلس وچ بہ کے میرے دادے دا ذکر سن کے خوش ہو کے اتنا اچھا چا بولے جو 70 قدم تک دوجا بندہ ان دی آواز سن لوے مولا فرمایا جدو بندہ مر کے قبر چ جائے گا سوال پوچھن واسطے فرشتے قبر چون گے تیرے چھویں امام فرمایا قبر چو بندہ نہیں بولے گا او دی جگہ تے یا میرا دادا علی بولے گا یا میں جعفر صادق بولا گا اچھا نام چاہو سارے حیدری بہت مہربانی بڑی مہربانی بھائی یقین کر لو اینی میری اوقات ہی نہیں ایننے میں جوگے ہی نہیں جنہ سونا تساں سنے ہیں اے شیر میری زندگی تو مہنگا ہے جڑا میں پڑھن لگا ایک حدیث سارے نو یاد ہے انہاں بچیاں نو بھی تے بول پڑھنی تلاوت سارے کرنی
اولنا جندے جندے گھر تے علم لگا ہے نا او بندہ ضرور بولے اولنا آخرنا اوسطنا واکلنا واکلنا میرا اللہ اپنے محمد دا واسطہ ہی میری مدد کریں واکلنا اے علم ہے کملی والے دا اے علم ہے کملی والے دا جیڑا نوکر ہے لاوے گا مینوں قسم رسول دی معاشر وچ ایو پرچم ہی لہرا سارے قرآن پڑھو سارے ہاتھ اونچا کر کے قرآن پڑھو حیدری بسم اللہ علم ہے کملی والے دا جیڑا نوکر ہے لاوے گا مینوں قسم رسول دی معاشر وچ ایو پرچم ہی لہراوے گا جیڑا منکر علماء والے دا او دے اج تو سا پہ سک دے نے علی حمزہ آ گیا ہے علی حمزہ تیری زندگی ہوئے مولا پائیں تن پاک تنو کامیابیاں دے وے مولا تن سلامت رکھے پترا نال بھراواں نال خاندان نال علی دی دھی تنو وسدا رکھے ایو ذکر نصیب ہوئی ایو غم نصیب نے سین دا ذاکران توڑا مہمان جتنے سن دے پہ ہو توڑے قدمات حبیب رضا دا مت ہے میریاں ماواں بہناں دیاں مرشد زادیاں توڑیاں جتیاں تے حبیب رضا دا مت ہے آج دلوں دعا منگو میرا اللہ علی دی دھی دے روزے دی حفاظت فرما میرا اللہ انہوں محمد دی ماں دے روزے دی حفاظت فرما تیری توحید واسطے بازاریں چرل دی رہی علی دی دھی چادر نہ دے وے آتنو اللہ کون آکھیا ترے چکا لیا میں ممبر تے جھولی چاہ کے دعا پہ منگدا قبر جان تو پہلے علی دی دھی تینو ایک واری شام بلاوے دعا توڑے واسطے منگی ہے دعا توڑے واسطے منگی ایڈا سونا رونا لیا شالا پترہ میں زندگی ہوئی جی کراں میں رونیاں کھنال دعا پہ منگدا قبر جان تو پہلے علی دی دھی تینو ایک واری شام بلاوے
اگلی دعا تیرے واسطے اے پیا منگدا جدو تو شام جاوے انشاءاللہ تیری ماں نال ہوئے جندی اجے آئے نہیں نکلی جدو تو شام جاوے انشاءاللہ تیری دھی نال ہوئے جہندہ اجے ہاتھ سینے تے نہیں آیا جوانی مانے تو شام دے بازار چویں تیرے سجے موڈے نال سکی بھین ہوئے اس ویلے تینوں آپے پتہ لگ ویسی کیویں گزری ہے دھی علی دی واہ بھائی واہ کیا بات ہے تیرے رومن دی یہ میرا کمال نہیں تیرے تے کرم ہے علی دی دھی دا بابا جی میں شام گیا بھائی جان شام حاضر ہویا پاک سیدہ دی پاک دہلیز تے میں متھا رکھ کے سوال کیتا ہے میں کہ بی بی تیرے بیٹوں کے عزادار یہ کرتے ہیں سوال کیسے بازار سے گزری ہو علمدار کے بعد شیعہ بندے دی ہائے کیوں نے نکلی شیعہ بندے دی ہائے کیوں نے نکلی میرے تے سوال کر حبیب رضا بی بی پاک کو جواب دیتا یا کوئی نہ عسکری صاحب میں تیرے واسطے 2 مصرے پڑھنے لگا میرے تے سوال کر حبیب رضا جواب ملیا یا کوئی نہ جواب ملیا اس طرح کٹ کے گری فرش پہ اماں کی دعا واہ بھائی واہ اب تلک سو نہیں پائی ہوں وفادار کے بعد ہاں چل گئی ضرباں مک گئی جنگ اصغر 13 ضرباں تک کوئی جنگ اصغر 13 ضرباں تو بعد شروع ہوئی جنگ اکبر چٹیاں داڑیاں لے بزرگاں جنہ جنگ اصغر لڑیے او مردائے جنہ جنگ اکبر لڑیے اے او بی بیاں ہن جڑیاں مادہ اولا لے کے پیو نال بلے دیاں جڑا نیت کیا ہے قضا نہ ہو سی جنہ جھولیاں چ پتر نہیں ایک ایک دعا سارے منگ لینا میں 17 پڑھن لگا جندے تے فاتح شام دی مور لگی ہوئی میں نے سخی حسین دے آخری سجدہ دی قسم چاچا جی اے وین لکھن تو بعد کئی دن میں آپ روندہ رہے بعد چھ میں ممبر تے پڑھے مکیاں مجلساں پورا پاکستان گوائے شروع ہوگی جنگ اکبر اپنے ویران دے یتیم میری سین اکٹھے پہ کر دیں کنڈ پچھو وین آیا ہائے غریبی میری سین مڑ کے ڈٹھا بی بی فضا دے 2 ہاتھ سر پہ بی بی آدھے نمہ ایڈا دکھی وین اس منزل تے کیوں کی تئی کیڑا شیعہ ہے جندہ ہاتھ سینے تناوے بی بی آدھی اجڑ گئی ہیں مسلم دی دھی نہیں بھائی لب دی ماتم کرنا یہ ہاتھ کھولو بھائی جڑے رانج کر کے بیٹھے ہاتھ کھولو مسلم دی دھی نہیں بھی لب دی فرمایا ماں میرے نال میں اپنے وکیل بھرا دی دھی نو لبنے بزرگاں بھائیاں میری آلیا پہلے ٹبے تو لتھے نہ حدہ اشارہ کر گیا دن اماں جل دیا میری دھی لب پئی
جتنے سیدو ہاتھ جوڑ کے معافی پہ منگتا جندے مذہب ماتم جائزے کتاباں پڑھئے بابا جی مر جانتے دل کر دے کر سوال حبیب رضا مسلم دی دینو آن دی ماں کی میں چایا انج چایا جی میں حسین قاسم چایا جڑا گھوڑے بھج دے رہے مسلم دی پامال صدقہ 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 جی بیٹا جی حوصلے نال میں بسم اللہ کرا سین راضی ہوئے بابا تیاری کری ماتم دی فرمایا اماں دے تلوار بھائی ہاتھ جوڑ کے پیدن حبیب رضا حسین دا واسطی اے مسائب نہ پاڑ بندے آدھن شیعہ روندے نے جی کیوں نو آدھے مر کیوں نہیں گئے جھوٹ بولا بابا جی میرے پتر مر جان علی دی اکو دی رکئی ہے میں بسم اللہ کرا کوئی بات نہیں بہت زیادہ حصہ کربلا عباس دی بہن دا بہت زیادہ حصہ علمہ والے دی پاک بہن دا کربلا ہر بی بی دا کربلا پتر شہید ہویا ہے عباس دی بہن دی دھی شہید ہوئی اجے نہ رویے اجے نہ ماتم کریے اما تلوار دے میں پارا دے ماں ترٹی ہوئی تلوار یا سڑی ہوئی چوب بھائی توڑیاں زندگیاں گزر گئیاں نے مسائب سن دیاں پہاڑ مسائب دا چاچا میں پڑھن لگا جے تیرے جگر چلے گیا مسلح تے روسیں شیرازی صاحب علی دے پتراں پارا دیتا علی دیاں دھیاں نا ستیاں جدوں علی دی دھی ترٹی ہوئی تلوار نال پارا دیتا علی دے سارے پتر دریا دی مانت سمجھ گئے تیری جتی نو سلام ہے جس ہائے کیتی ہے جس ماتم کیتا ہے میری علی اب پارا پہ دن دن خبردار نہ کوئی بندہ پڑھے نہ کوئی بندہ سنے علی دیاں دھیاں دی توہین سن کے نہ رویا کر علی دیاں دھیاں تے نواں دی توہین سن کے ماتم نہ کیتا کر اج تک چاچا میں نہیں پڑھیا جو علی دی دھی آکھیا ہوئے اما پتہ کر اے لٹن والا کون ہے اج تک میں نہیں پڑھیا بی بی آکھیا ہوئے اما ان روک اے کون ہے ساری مجلس بھول جائیں میرا جملہ قبر تک نہ بھولیں جنہوں علی جیسا عالمہ تسلیم کرے اس بی بی نو زینب دے اپنے پیو دی ایک ایک ادا تو واقف آئی دھی علی دی جڑے ویلے میری علیہ ڈٹھائے جو میرا بابا میں نے ملن پیاندہ ہے تمہید ختم مسائب شروع بھائی جان زندگی اچھ پہلی واری علی دی دھی اس طریقے نال آدن چن چھپ جا میں نے پے کے ملن آدھے بین بی بی آدن مرگا کوئی نہیں بابا ملن ماتم کرنا پڑا مسائب جی اللہ دی قسم ہے کچھ قدمہ تے علی بادشاہ دا گھوڑا آکے رکھائے مر جامت جملہ نہ پڑا بابا جی علی دی دھی دو بیعت سر تے رکھے نا پیو دے پاسے کنڈ کر کے بی بی آدھی بابا موک مان گئے وچ جنگلہ دے آویخ میں کلی رہ گئیا میری ماں دیا نوا جی بیٹا جی بھائی جان جی کرا حوصلے نال جی نو کرا مک مان گئے وچ جنگلہ شالا کسے دھی دے مان نہ مک جان جتنے سیدو دیو اجازت میں مسائے پڑھا علی بادشاہ گھوڑے تو لتھن آئے پتر قربان کرا تیری نالین تو سارے چپ کرو میری گل سنو
علی بادشاہ لتھن گھوڑے تو بی بی ادن بابا او میرا نبی دا مشکل کشا بابا بابا تساں آن دی تکلیف کیوں کیتی ہے کل میں توڑے کولوں جو لنگنا بھلا بھی جی فرمایا اللہ دی توحید نبیان دی نبوت اپنی ولایت دی طرفوں تیرے حوصلے نو سلام کرنا ہے او میری حوصلے چ پتران تو ود دی آ برکا لٹا کے پے کی پگ بچاون والی دی اکبر دی برچی دی مکان اصغر دے تیر دی مکان قاسم دے سیرے عباس دے بازو حسین دی ضربہ بی بی آدن وے بابا میرے پتر مارے گئے تیری ولایت پیچھے بابا میرے پتر مارے گئے برا مارے گئے مہمان مارے گئے تیری ولایت پیچھے بابا جے آنکھیں تے نٹ بیاں چ دھی ایک گل پوچھ لوی پوچھ میری بچڑی جس اجے ماتم نہیں کیتا بھائی جان آن تے محمد دی ماں پیو دے گل چ باہیں پائیاں وین کر کے آدھی پوچھ شمر کو لو کیوں لٹے آئے سے ہائے داج میری دی گبرہ دا یا حسین یا حسین یا حسین یا حسین نہیں پن آنو محمد دی پاک اما تو جتنے سیدو سید زادیاں میں توڑی کنیز دا پترا توڑی جتی حبیب رضا تو افضل بندے آدھن شیعہ ماتم کردنے کیوں نو آدھے مر کیوں نہیں گئے مسائب اوکھت جوانی مانے سجاد رات رو دے رہن مسائب اوکھت بارمہ پردے چ پانی نہیں رات پہ رو دائے گل میری اس بندے نالے جنہوں دھی دی عزت دا بتائے گل میری اس بندے نالے جن دے گھر دھی ہے اور دھیاں لے میں نے بول کے دسو جدو گھر جان دے ہو چاچا دھیاں نوکی میں مل دے ہو بابا جی دنیا دا دستور ہے پیو بیڑے بچاوے دھی پیو اگے سر جھگا دیئے پیو ہمیشہ دھیاں دے سراتے ہاتھ رکھ دے کیڑا بندہ جڑا ماتم نہ کرے علی بادشاہ گھوڑے تو لتن کوشش کی دیئے میں دھی دے سرتے ہاتھ رکھا اترائے چکا لیا اور دے محمد دی ماں پیو دا ہاتھ نہ پلے آئے علی فرمائے دن زینب میں نے سرتے ہاتھ کیوں نہ رکھن دے دی بی بی رو کے آدھی بابا نہیں رات رک دی میرے زخم آچو نہیں رات رک دی میرے زخم آچو پڑھا مسائب برداشت کر سو من قرآن دی قسم علی ہاتھ چایا ہے ہاتھ رنگینا بی بی آدھی یہ بابا ہے نہ اتنا تیرے پترنو نہیں مارے جتنا تیریاں دھیاں آدھی یہ بابا میں نو نیزے لگ دے رہا